زنا کردا سی، شراب پیندا سی، چٹا کوڑ. کوئی یزید برا نہیں سی، ظلم کیتا سو حسین پاک دا ذمہ داری کوئی نہیں. مکے مدینے والے نال کیتا سو، وہ بھی اس لیے جسلے او مخالف اٹھے نے، انہاں بغاوت کیتی. اس وقت انہیں اپنا بہانہ سمجھ کے تے جو کیتا ہے سمجھ نہیں لگی. باقی راہ زنا کردا سی، شراب پیندا سی، چٹا کوڑ. کوئی معاملہ اور بیٹھا کسی نو لیاؤ میرے سامنے صرف چوں کر کے ویکھے، چوں. یہ حضور دے جوڑے پاک دا صدقہ اتھے ہی موتر نہ سکاواں مینوں چشتی نہ آتی. تماشا بنایا حضور دی امت نو، حضور دے صحابہ نو گالاں کڈا کے لعنتی مولویاں نے تباہی پھیر دتی. او یزید دا ابا انج سی تے فلا کتی دیا پترا، یزید دے ابا رہیا تو یزید دے گوں ورگا بھی نہیں. میرا چشتی سونا، میرا چشتی سونا. آخری گل ختم. یزید نو وصیت کیتی مینوں دفنانا فلانی تھاں تے. یزید دفنایا امیر ہی نماز، جڑا امیر ہوندا سی وہ نماز بھی پڑھاوندا سی. امیر تو بغیر دوسرا نماز نہیں سی پڑھا سکتا، یا وہ اجازت دیندا سی تے جنازے بھی وہی پڑھاوندا سی. تاں کر کے تانوں پتہ ہے جس لئے امام حسن شہید ہوئے نے مدینے شریف مروان ہورانو امام حسین نے فرمایا سی رسول دی شریعت دا حکم ہے حاکم جنازہ پڑھاوے تے اگاں ہو پڑھا، جے او حکم نہ ہوندا تے میں تینوں نہ پڑھان دیندا. توجہ نہیں فرمائی. مروان نو کیا امام حسین نے اگر میرے رسول دی شریعت نہ ہوندی کہ جنازہ امامت کرانی ہے حاکم نے، یہ نہ ہوندی تے میں تینوں نہ پڑھاؤن دیندا، گاں ہو پڑھا. ہن سمجھ لگی جے حسین پڑھواوے جنازہ اپنے بھرا حسن دا تے پڑھاوے کدے تو مروان تو، تے یزید اگے پڑھا رہا ہے جنازہ حضرت ابو ایوب انصاری دا تے دفنا رہا ہے، سارا کچھ کر رہا ہے. جننے سال اتھے جنگ لڑدے رہے نے، جننے سال یزید رہا ہے پچھو نماز حضرت ابو ایوب انصاری پڑھ دے رہے نے. میری گل نہیں سمجھ رہے. ہوں دسو بھی حضرت ابو ایوب انصاری دا اج دے عاشقاں منافقاں دی نظر وچ انہاں دی نماز دا کی بنے گا؟ ہے تے پھر اکو گل نہ کریے کنجرا تیری نہیں. جے ابو ایوب انصاری دی نماز وچ فرق ہے نا تے کنجرا تیری تھڈو ہی نہیں. وہ سمجھ آ گئی نے کہ نہیں؟ یہ ہے جی مختصر زندگی. عجیب گل آخری او جی میں لاہور ہے نا قلعے دے دروازے باہر لوہاری فلانا ہے فلانا ہے، ایتھے فصیل تے موٹی دیوار ہوندی سی تے بڑے بڑے دروازے ہوندے سن. یہ انہوں کہندے نے سور البلد فصیل شہر. او دے تھلے آپ کیونکہ اندر او دے وچ ہے سن عیسائی، باہر ساڈے مجاہد جنگ کر رہے سن. آپ شہید ہو کے جس آپ وصال فرمائے گئے تو پھر آپ نو چک کے آگاں لے جایا گیا تو جیڑا وہ ہے نا وہ دیوار شہر دی سی او دے تھلے آپ نو دفنایا گیا. مسلمانوں اے کتاباں میرے کول پئیاں، مسلمان تے مسلمان رہے. جیڑے عیسائی سن نا انہاں دی بھی جسلے بارش ڈکیندی سی نا تے آندے سن اللہ مسلماناں دے اس صحابی دے صدقے بارش دے قسم ذات دی کر کے آنا بارشاں شروع ہو جاندیاں.
ਦਿਲ ਉਜਾਲੇ ਹੋ ਜਾਂਦੇ ਜਦੋਂ ਚਿਸ਼ਤੀ ਨਜ਼ਰੀ ਆਉਂਦਾ ਹੈ।